ٹکڑوں پہ پلے غیر کا منہ کیا دیکھے تیرے ٹکڑوں پہ پلے غیر کا منہ کیا دیکھے کون نظروں پہ چڑھے دیکھ کے تلوا تیرا کون نظروں پہ چڑھے دیکھ کے تلوا تیرا ایک میں کیا میرے عصیان کی حقیقت کتنی ایک میں کیا میرے عصیان کی حقیقت کتنی مجھ سے 100 لاکھ کو کافی ہے اشارہ تیرا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ مل کے پڑھیں گے اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد بولو اللہم صلی علی سیدنا محمد بولو اللہم صلی علی سیدنا محمد ثانی نہ کوئی میرے سونے نبی لجپال دا ثانی نہ کوئی میرے سونے نبی لجپال دا ثانی نہ کوئی میرے سونے نبی لجپال دا رب نے ودھایا شان رب نے ودھایا شان آمینہ دے لال دا اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا دن سرکار کی آمد مرحبا آقا کی آمد مرحبا دادا کی آمد سونے کی آمد مرحبا حضور کی آمد با آقا کی آمد مرحبا اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد دن چار چوفیرے ہویا چانن تیرے پیار دا چار چوفیرے ہویا چانن تیرے پیار دا آجی ہے میلاد سونے نبی لجپال دا آجی ہے میلاد سونے نبی لجپال دا جیڑا تیرے دیوے بالے جیڑا تیرے دیوے بالے جیڑا تیرے دیوے بالے ربیوں دے بال دا اللہ اللہ اللہ
اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد واری واری جاواں تیریاں میٹھیاں اداواں تو واری واری جاواں تیریاں میٹھیاں اداواں تو واری واری جاواں تیریاں میٹھیاں اداواں تو جیندے وار دیواں آواں جیڑیاں تو راواں تو ریس کر کیڑا تیری ریس کر کیڑا تیری مانی مونی چال دا اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا دن کر کے اشارہ سونا سورج نو موڑ دا کر کے اشارہ سونا سورج نو موڑ دا آپے چن توڑ دا تے آپے چن جوڑ دا آپے چن توڑ دا تے آپے چن جوڑ دا بگڑی بناوے میرے بگڑی بناوے میرے نبی دا اشارہ اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد سرکار کی آمد آقا کی آمد مرحبا سونے کی آمد مونے کی آمد مرحبا حضور کی آمد بسرور کی آمد مرحبا اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد